بارگاہ بے کس پناہ دے اندر جھوم جھوم کے ہدیہ درود و سلام پیش کرو۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا إمام الأنبياء والمرسلين، وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. بلغ العلى بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ سبحان اللہ۔ صدر محترم جناب پیر سید غلام مصطفیٰ شاہ صاحب قادری زید مجدہ، انتہائی قابل صد احترام صاحبزادگان و شہزادگان دربار عالیہ شمس آباد شریف، میرے بزرگو، دوستو، میں تے تسی اج خاص 10ویں رات ذکر شہادت کرن واسطے، سنان واسطے، سنن واسطے جمع ہوئے ہاں۔ اللہ تعالیٰ ایتھے میرا تہاڈا آنا قبول فرمائے۔ آمین۔ میرے جس جس دوست بزرگ نے، بہن بھائی نے اج دی اس بابرکت روحانی اور مقدس محفل واسطے کسے بھی طرح اس محفل دی انتظامیہ نال کوئی تعاون کیتا ہے، اللہ تعالیٰ میریاں، اوہدیاں، سب حاضرین سامعین دیاں ساریاں دینی دنیاوی مشکلاں آسان فرمائے۔ اللہ تعالیٰ مینوں تہانوں سب نوں صدیق اکبر دے آقا، فاروق اعظم دے مولا، عثمان غنی دے ملجا، حیدر کرار دے ماوا، سبحان اللہ۔ حضرت سیدنا قاسم عبداللہ یعنی طیب الطاہر ابراہیم، سیدہ شہیدہ زینب رقیہ ام کلثوم تے خاتون جنت فاطمہ زہرا دے ابا جان تے حسنین کریمین اور حضرت سیدہ امامہ بنت عاص انہاں دے نانا جان دی شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین، ثم آمین۔ نبی کریم علیہ السلام نے اک غلام آزاد فرمایا، جنہاں دا ناں ہے ثوبان۔ سبحان اللہ۔ اوہ اک دن نبی کریم علیہ السلام دی بارگاہ تے حاضر ہوئے تے بڑے پریشان۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ثوبان، خیر ہے، اینا پریشان؟ آقا، بس اک خیال نے پریشان کر دتا ہے۔ فرمایا، کیہڑے خیال نے؟ آقا، ایتھے جدوں پریشانی ہوندی اے، تہاڈی بارگاہ چ حاضر ہو جاندے آں، دیدار کر لیندے آں، پریشانیاں مک جاندیاں نیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پر جدوں اساں جانا ہے جنت وچ، تسی تے ہووو گے بہت اچے درجے تے۔ سبحان اللہ۔ تھلے۔ تے سوہنیا، جے اوتھے دیدار نصیب نہ ہویا تے فیر جنت دا کی فائدہ؟ ہائے ہائے، سبحان اللہ۔ ہن ایس موقع تے اللہ کریم نے ایہہ آیت کریمہ نازل فرمائی، جیہڑی میں خطبے چ تلاوت کیتی ہے۔ سبحان اللہ۔ اللہ فرماندا ہے، ومن یطع اللہ والرسول، جیہڑا بندہ اللہ تے اللہ دے رسول دے آکھے لگدا رہوے، انہاں دی اطاعت کرے، فیر اوہ فکر نہ کرے۔ سبحان اللہ۔ فأولئك مع الذين أنعم الله عليهم۔ ایتھے اللہ رسول دی اطاعت کرن والا قیامت والے دن جنت وچ انہاں نال ہوئے گا جنہاں تے اللہ نے انعام کیتا ہے۔ سبحان اللہ۔ جے اللہ اگوں نہ بیان کردا تے ہر مربعے والے نے کہنا سی، ویکھے نا، میرے تے اللہ دا انعام ہے، میں وی تے مربعیاں والا ہاں۔ ہر ڈیرے دار نے کہنا سی، میرے تے اللہ دا انعام ہے، میرے کول ایڈا ڈیرا ہے۔ پر اللہ نے اگے خود بیان فرمایا، ایہہ انعام کیہدے کیہدے تے ہویا ہے؟ فرمایا، من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ سبحان اللہ۔ اللہ دا انعام ہے نبیاں تے، صدیقاں تے، شہیداں تے، تے صالحین تے، اولیاء اللہ تے۔ وحسن أولئك رفیقا۔ ایہہ کڈے سوہنے بیلی نیں، ایہہ کڈے سوہنے ساتھی۔ سبحان اللہ۔ لوکی آہندے نا، بندے دا رشتہ ویکھنا ہو جاندے نا، بچے والے، بچی والے رشتہ ویکھنا ہے تے پچھدے نیں آنڈھیاں گوانڈھیاں کولوں، ایہدی یاری کیہدے نال ہے؟ سبحان اللہ۔ جے نمازیاں نال یاری ہے تے فیر نمازی ہوئے گا، جے بدمعاشاں نال یاری ہے تے بدمعاش ہوئے گا۔ جیہدی یاری نبیاں نال لگ جائے، جیہدی یاری صدیقاں نال لگ جائے، جیہدی یاری شہیداں نال لگ جائے، جیہدی یاری صالحین نال لگ جائے، ایہہ سوہنے یار نیں۔ سبحان اللہ۔ وحسن أولئك رفیقا۔ سبحان اللہ۔ ذلك الفضل من الله۔ ایہہ اللہ دا فضل ہے۔ وكفى بالله عليما۔ تے اللہ کافی ہے علم دے اعتبار نال، اللہ کولوں کسے دی کوئی شے اوجھل نہیں۔ اللہ سب کچھ جاندا ہے۔ سبحان اللہ۔ بھئی اللہ دی اطاعت کرو، اللہ دے رسول دی اطاعت کرو تے جنت وچ کیہدے ویہڑے چ ہووو گے؟ نبیاں دے ویہڑے چ۔ سبحان اللہ۔ صدیقاں دے ویہڑے، شہیداں دے ویہڑے، صالحین دے ویہڑے۔ اک ایہہ مسئلہ پتہ لگا۔ دوسرا مسئلہ ایہہ وی پتہ لگا، نبوت وی اللہ دا انعام ہے۔ سبحان اللہ۔ صدیقیت وی اللہ دا انعام ہے، شہادت وی اللہ دا انعام ہے، تے صالحیت وی اللہ دا انعام ہے۔ نبوت اللہ دا انعام تے ہے۔ بے شک۔ پر اللہ نے ایہہ نبوت والا سلسلہ اپنے محبوب علیہ السلام تے ختم کر دتا ہے۔ سبحان اللہ۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ سرکار آخری نبی نیں، سرکار توں بعد کسے نوں نبوت نہیں مل سکدی۔ نبوت وی انعام، سبحان اللہ۔ صدیقیت وی انعام ہے۔ ہن بندہ صدیق تے بن سکدا، پر صدیق اکبر کوئی نہیں بن سکدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اسے طرح شہادت وی انعام ہے۔ ہن شہید وی ہو سکدے نیں، پر سید الشہداء ہن نہیں ہو سکدا۔ بے شک۔ صالحیت وی اللہ دا انعام ہے۔ ہن صالح وی ہو سکدے نیں، پر جیہڑی صالحیت اللہ نے اپنے خاصاں نوں عطا فرمائی ہے، ہن اوہ نصیب نہیں ہو سکدی۔ اچھا، اک واری نبی کریم علیہ السلام احد پہاڑ تے تشریف فرما ہوئے۔ سبحان اللہ۔ اس دن سرکار دے نال جناب ابو بکر صدیق، جناب عمر فاروق، جناب عثمان غنی، ایہہ تنے یار وی نال سن۔ اتفاق نال مولا مرتضیٰ نال نہیں سن۔ جو پہاڑ تے چڑھے نا، تے پہاڑ چ زلزلہ آیا، ہلن لگ پیا۔ نبی کریم علیہ السلام نے پیر دی ٹھوکر ماری۔ اسکن یا احد، اوئے احد، آرام نال کھلو جا۔ کیوں؟ فإنما عليك نبي وصديق وشهيدان۔ سبحان اللہ۔ کیونکہ تیرے تے اک اللہ دا نبی ہے، اک صدیق ہے، دو شہید موجود نیں۔ ایہہ نبی کون سن؟ خود سرکار۔ سبحان اللہ۔ صدیق کیہڑے سن؟ ابو بکر۔ حضرت ابو بکر صدیق۔ وشهيدان، ایہہ دو شہید کیہڑے سن؟ حضرت عمر، حضرت عثمان۔ حضرت عمر فاروق تے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہم اجمعین۔ ایہہ فرماؤ، جدوں سرکار نے فرمایا سی، پہاڑا تیرے تے دو شہید موجود نیں، تے اودوں ایہہ دوویں شہید ہو گئے سن یا شہید ہونا سی؟ ہونا سی۔ پتہ نہیں لوکی کس منہ نال کہہ دیندے، نبی پاک نوں کل دی گل دا پتہ نہیں۔ میرا مصطفیٰ تے اول و آخر سب کچھ جانے، دیکھ بڑی دو قریب۔ اول و آخر سب کچھ جانے، دیکھ بڑی دو قریب، غیب کی خبریں دینے والا، غیب کی خبریں دینے والا، اللہ کا وہ حبیب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ، سبحان اللہ۔ الا اللہ، اللہ۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ شہید کہندے نیں جیہڑا اللہ دے دین دی حقانیت دی گواہی دے۔ سبحان اللہ۔ گواہی دین والا شہید۔ دلائل و براہین نال گواہی دیوے تاں وی شہید۔ جے حق دی خاطر اللہ دی راہ چ لڑدیاں جان دے دیوے، تاں وی شہید۔ ایہنے جان دے کے حق دی شہادت دتی، حق دی گواہی دتی، اس واسطے ایہنوں کہیا جاندا ہے شہید۔ سبحان اللہ۔ مرتبہ کی ہے؟ شہید دا مقام کی ہے؟ تسی اکثر سندے رہندے ہو۔ ہن وی میرے توں پہلے آیت تلاوت کیتی جا رہی سی۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا۔ ذرا اچی کہہ دیو۔ سبحان اللہ۔ اوہ جیہڑے اللہ دی راہ چ قتل کر دتے جاندے نیں، اوہناں نوں اپنے دل وچ وی مویا نہ سمجھنا۔ زبان نال کہنا تے درکنار، نہ، مویا نہیں سمجھنا۔ کیوں؟ بل أحياء بلکہ ایہہ زندہ نیں۔ تسی جے مخلوق، میں آں خالق، میں تہانوں وی پیدا کیتا۔ خلق الموت والحياة، موت دا وی میں خالق، حیات دا وی میں خالق۔ میں رب جے اعلان کردا پیاں، مویا نہیں سمجھنا۔ کیوں؟ بل أحياء۔ سبحان اللہ، سبحان۔ زندہ نیں۔ زندہ۔ اللہ تہانوں وی آخرت والی، ہمیشگی والی زندگی نصیب فرمائے۔ ایہہ کی نیں؟ زندہ نیں۔ میں وی ایس ویلے زندہ، شاہ صاحب وی ایس ویلے زندہ، تسی وی سارے زندہ۔ لیکن پتہ نہیں کہ سارے زندے تے رب دے پیارے نہیں نا۔ بے شک۔ یا اللہ، چل زندہ تے ہن، پر تیری بارگاہ چ ایہناں دا کی مقام ہے؟ سبحان اللہ۔ فرمایا، عند ربهم، ایہہ اپنے رب نوں پیارے وی بڑے نیں۔ سبحان اللہ۔ عند دا معنی کول وی ہوندا ہے، لیکن پیارے وی ہوندا ہے۔ سبحان اللہ۔ جس طرح، إن الدين عند الله الإسلام۔ اوہ دین تے بڑے نیں، پر رب نوں پیارا دین صرف دین اسلام ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، ایہہ شہید زندہ نیں، زندہ نیں تے رب دے بڑے پیارے نیں۔ نال نال يرزقون۔ سبحان اللہ۔ ایہناں نوں کھان پین نوں وی دتا جاندا ہے، کھاندے وی نیں، پیندے وی نیں، رزق وی دتا جاندا ہے۔ پھر فرحين بما آتاهم الله من فضله۔ اللہ تعالیٰ نے اپنے فضل نال جو کجھ ایہناں نوں عطا کیتا، اوہدے تے خوشیاں وی بڑیاں کردے نیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، خوشیاں کرن والا مویا ہوندا ہے کہ زندہ؟ زندہ۔ اچی بولو۔ زندہ۔ امام حسین وی تے خوشیاں کر رہے نیں، فرحين بما آتاهم الله من فضله۔ جو اوہناں نوں اپنے فضل نال ملیا نا، اس تے وی خوش نیں تے ہور، ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم۔ تے جیہڑے لوکی ہالے ایہناں نال رلے نہیں، ایہناں توں پچھے نیں نا، اوہناں دے بارے وی سوچ سوچ کے بڑا جشن منا رہے نیں۔ سبحان اللہ۔ فلانے نے وی آؤنا اے، فلانے نے وی آؤنا اے، فلانے نے وی آؤنا اے، فلانے نے وی آؤنا اے۔ کیوں خوشیاں منا رہے نیں؟ کیوں جشن منا رہے نیں؟ ألا خوف عليهم ولا هم يحزنون۔ اس واسطے خوش ہو رہے نیں، جشن منا رہے نیں کہ جیہڑے ساڈے پچھلے نیں، ہالے رلے نہیں ساڈے نال، جدوں آ جان گے تے پھر اللہ تعالیٰ اپنے فضل و کرم دے نال ایہناں نوں بہت کجھ عطا فرمائے گا۔ شہید قبر دے اندر ایہہ پچھلیاں دے بارے جشن منا رہے نیں کہ نہیں؟ قرآن کہہ رہیا یار۔ سبحان اللہ۔ قرآن کہہ رہیا جشن منا رہے نیں۔ کنہاں تے؟ جیہڑے ہالے اوہناں نال رلے ہی نہیں، ہالے مرے ہی نہیں، زندہ نیں، پچھلے نیں ایہناں توں، بعد وچ آؤن والے، اوہناں تے جشن منا رہے نیں، خوش ہو رہے نیں۔ مولا حسین وی تے اج قبر دے اندر تہانوں ویکھ کے جشن منا رہے نیں نا۔ سبحان اللہ۔ ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون۔ سبحان اللہ۔ يستبشرون بنعمة من الله وفضل۔ اللہ نے جیہڑا شہیداں تے انعام کیتا، جیہڑی مہربانی کیتی اے، اوہدے تے وی جشن منا رہے نیں۔ سبحان اللہ۔ اوہ جشن منا رہے نیں۔ وأن الله لا يضيع أجر المؤمنين۔ سبحان اللہ۔ تے اللہ تعالیٰ مومنین دا اجر ضائع نہیں کردا، ضرور اوہناں نوں عطا فرماندا اے۔ بے شک۔ عام ایمان والا موت ہو جائے ایمان دے اُتے، إن الله لا يضيع أجر المؤمنين۔ تے جیہدا خاتمہ ہووے اللہ دے رسول دی حمایت دے اندر، دین دی حمایت دے اندر، بچے شہید کرا کے، بھتیجے بھانجے شہید کرا کے، یاد رکھ لو، إن الله لا يضيع أجر المؤمنين۔ ایہہ شہید اپنے قبراں چ ایہہ منن والیاں تے جشن منا رہے نیں کہ نہیں؟ بے شک جی۔ اچی بول۔ منا رہے ہیں۔ بے شک۔ قرآن کہہ رہا اے۔ سبحان اللہ۔ کہ سارے شہیداں تے صدیقاں تے صالحین تے نبیاں دے سردار نہیں اپنے روضے چ اپنی امت نوں ویکھ کے جشن منا رہے؟ سبحان اللہ۔ سبحان اللہ، بے شک۔ لو، اک شہید دی گل ہور قرآن توں سنو۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، وَاضْرِبْ لَهُم مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ۔ سوہنیا، ایہناں نوں ذرا بستی والیاں دی گل تے سنا، ٹاؤن والیاں دی گل تے سنا۔ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ، جدوں اللہ دے رسول اس بستی والیاں کول آئے۔ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا۔ اس پنڈ، اس بستی دے اندر، اس ٹاؤن دے اندر دو رسول آئے سن۔ سبحان اللہ۔ اوہناں کہیا بھئی اسی اللہ دے رسول ہاں کہ اللہ اک اے، اس اک دی عبادت کرو، سانوں رسول منو۔ لیکن فَكَذَّبُوهُمَا، پنڈ والیاں نے اوہناں دوواں رسولاں نوں جھٹلایا کہ تسی جھوٹ بولدے پئے جے، تسی اللہ دے رسول کوئی نہیں۔ مالک ارشاد فرماندا، فَعَزَّزْنَا بِثَالِثٍ، اساں اک ہور بھیج کے، تیجا بھیج کے ایہناں دوواں the help کیتی، ایہناں دوواں نوں معزز کیتا۔ فَقَالُوا إِنَّا إِلَيْكُم مُرْسَلُونَ۔ سبحان اللہ۔ ہن ایہہ تنے نبی بولے، اللہ دی سونہہ، اسی تہاڈے ول رسول بنا کے بھیجے گئے ہاں۔ کافراں دی بستی دے اندر رسولاں نے رب دے ناں دی قسم کھا کے اعلان فرمایا، اللہ دی قسم اے، اسی اللہ دے سچے رسول ہاں۔ سبحان اللہ۔ جدوں رسولاں نے آکھیا نا، اسی اللہ دے سچے رسول ہاں، تے کافراں کی آکھیا؟ قَالُوا مَا أَنتُمْ إِلَّا بَشَرٌ مِثْلُنَا۔ سبحان اللہ۔ کہن لگے، جان دیو غصے نوں، تسی تے ساڈے ورگے ہی بشر ہو۔ ایہہ کنے آکھیا؟ کافراں۔ اچی بول۔ کافراں نے۔ کنہاں نوں آکھیا؟ رسولاں نوں۔ رسولاں نوں۔ قالوا ما أنتم سبحان اللہ۔ نبیاں نوں اپنے ورگا بشر کہنا، ساڈے ورگے ہی نیں۔ ایہہ کیہدی واردات ہے؟ کافراں دی۔ اچی بول۔ کافراں دی۔ مومن بشر منے گا ضرور، لیکن عظمتاں رسول دیاں بیان کرے گا، اپنے ورگا نہیں آکھے گا۔ سبحان اللہ۔ لوگ آہندے نیں، ساڈے وی دو ہتھ، نبی دے وی دو ہتھ، ساڈے وی دو کن، انہاں دے وی دو کن، ساڈی وی اک زبان، انہاں نبیاں دی وی اک زبان، ساڈیاں وی دو لتاں، انہاں دیاں وی دو لتاں۔ قالوا ما أنتم إلا بشر مثلنا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اسی وی سارے بشر ہاں نا۔ بے شک۔ ایہہ بوٹا کاہدا لگا جی؟ درخت کاہدا؟ بکین۔ بکین۔ آ جا، آ جا، آ جا۔ میرے آکھے تے نہیں جی آؤندا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او تسی ذرا بلا کے ویکھو، شاید آ جائے۔ او تسی تے میں تے امریکن پریزیڈنٹ جو بائیڈن وی آکھے نا، "کم ان، کم ہیئر"، نہیں آؤندا۔ سبحان اللہ۔ پر اک یہودی آ گیا نا سرکار کول، تے تسی اللہ دے نبی ہو؟ فرمایا، بے شک۔ کہن لگا، نبی تے ہوندا جیہڑا کجھ کر کے وکھائے۔ تسی وی کجھ کر کے وکھاؤ نا۔ فرمایا، کی چاہنا ایں؟ کہن لگا، آہ جیہڑا کھجور دا بوٹا ہے نا، ایہدے تے بڑیاں سوہنیاں کھجوراں پکیاں۔ سبحان اللہ۔ انہاں نوں بلاؤ نا، ایہہ آن، تے جیویں بندے بول کے کلمہ پڑھدے نیں، انج تہاڈا کلمہ پڑھن تاں مناں گا۔ سبحان اللہ۔ سرکار نے انج ہی فرمایا، آ جا۔ سبحان اللہ۔ اوہ کھجوراں دا نا گچھا اپنی تھاں توں ٹٹا تے دڑم کر کے تھلے نہیں ڈگیا۔ کیوں؟ بارگاہ نبوت چ حاضری انج بے ادبی ہے نا۔ سبحان اللہ۔ جیویں بندے اتردے نیں، انج کھجور دے ستون توں تھلے اتریا۔ جیویں بندے چلدے نیں، انج، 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 انج۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے کول حاضر ہو کے کہن لگا، أشهد أن لا إله إلا الله وأشهد أنك رسول الله۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سبحان اللہ۔ اوہ گچھے نے پڑھیا نا کلمہ، یہودی وی کہن لگا، أشهد أن لا إله إلا الله وأشهد أنك رسول الله۔ فرمایا، ہن تو تسلی ہو گئی ہے؟ جی ہو گئی ہے۔ سرکار نے اشارہ کیتا، چل۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اسے طرح جیویں بندے ٹردے نیں، گچھے نے اونج ہی ٹرنا شروع کیتا۔ پھر درخت تے چڑھن لگ پیا، جیویں بندے چڑھدے نیں، انج چڑھیا۔ اوئے کھجور دا گچھا ٹٹ جائے، جڑدا نہیں، پر میرا سوہنا ایسا اللہ دا نبی ہے، جدوں چاہیا اشارے دے نال گچھیاں نوں توڑ دتا، تے جدوں چاہیا اشارے نال گچھے نوں جوڑ دتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ اکبر یا علی۔ زندہ باد، زندہ باد۔ زندہ باد، زندہ باد۔ زندہ باد، زندہ باد۔ زہری صاحب مشہور اک نعت خواں گزرے نیں، انہاں دی نعت دا اک شعر ہے، کملی والے دے راہواں توں قربان میں۔ سبحان اللہ۔ کملی والے دے راہواں توں قربان میں، جدھروں لنگھدا گیا دن چڑھاوندا گیا، اوہدے رتبے نوں بندیاں تے مننا ای سی، اوہدے رتبے نوں بندیاں تے مننا ای سی، اوہ تے پتھراں توں کلمے پڑھاوندا گیا۔ سبحان اللہ۔ توں تے ساڈے ورگا بشر ایں، ایہہ کیہدی عادت ہے؟ کافراں دی۔ تے میں نہیں کہہ رہیا، قرآن کہہ رہیا۔ سبحان۔ ایہہ سورہ یاسین تے کئیاں نوں یاد ہے نا؟ تے سورہ یٰسین چوں پڑھے۔ قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون۔ سبحان اللہ۔ کہندے، نہیں، رب رحمان نے تہاڈے تے کوئی شے نازل نہیں کیتی، تسی جھوٹ بولدے پئے ہو، تسی اللہ دے رسول کوئی نہیں۔ قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون۔ ایہہ تریوے اللہ دے نبی بولے، اللہ دے رسول بولے، اللہ جاندا ہے۔ رب دی قسم ہے، اسے نے سانوں تہاڈے ول بھیجیا، اسی اللہ دے رسول ہاں۔ وما علينا إلا البلاغ المبين۔ مننا جے منو، نہیں مننا نہ منو، ساڈی ڈیوٹی ہے اللہ دا پیغام پہنچانا۔ اسی تے پیغام دئی جا رہے ہاں، تہاڈی مرضی۔ وما علينا إلا البلاغ المبين۔ سبحان اللہ۔ قالوا إنا تطيرنا بكم۔ کافر کہن لگے، بڑے نحس ہو تسی، بڑے نحس ہو، منحوس ہو تسی۔ لئن لم تنتهوا، جے تسی اک اللہ، اک اللہ کہن توں باز نہ آئے، فیر اسی کی کراں گے؟ لنرجمنكم، پتھر مار مار کے تہانوں مار دیاں۔ وليمسنكم منا عذاب أليم۔ اسی تہانوں فیر بڑا پھینٹا وی لاواں گے۔ اللہ اکبر۔ کافراں نے تڑی لائی انہاں تناں رسولاں نوں۔ اللہ اکبر۔ قالوا طائركم معكم۔ فرمایا، تہاڈی نحوست تہاڈے نال ہے۔ سبحان اللہ۔ اسی منحوس نہیں، اسی تے برکتاں والے ہاں نا۔ اللہ دے رسول تے برکتاں والے ہوندے نیں۔ بے شک۔ أئن ذكرتم بل أنتم قوم مسرفون۔ سبحان اللہ۔ اساں تے تہانوں بڑا سمجھایا، لیکن تسی حدوں ودھ جان والے ہو۔ انہاں تناں رسولاں دا، تناں نبیاں دا پنڈ والیاں نال مباحثہ ہو رہیا ہے۔ اللہ فرماندا، وجاء من أقصى المدينة رجل يسعى۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، ویسے گستاخی معاف، میرا اک تجربہ ہے۔ جیہڑی میری قوم ہے نا، سنی قوم، انہاں نوں شعر سناؤ تے فیر بڑی سبحان اللہ کہندے۔ یار، قرآن تے وی سبحان اللہ کہہ دیا۔ سبحان اللہ۔ ہور اچی کہہ دیا۔ سبحان اللہ۔ وجاء من أقصى المدينة رجل يسعى۔ سبحان اللہ۔ شہر دے پرلے کنارے توں اک بندہ دوڑدا آیا۔ جیہڑا بندہ دوڑدا آیا سی، مفسرین بیان کردے نیں، ایہہ سی ترکھان۔ اللہ۔ ناں سی ایہدا حبیب، حبیب نجار۔ قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون۔ سبحان اللہ۔ اوئے میری قوم، انہاں دی گل منو، انہاں رسولاں دی گل منو۔ او سوچو تاں سہی، ایہہ تہانوں واعظ ہی کہندے نیں نا، سدھا راہ دسدے نیں، اوہدے کول پیسے تے نہیں منگدے تہاڈے کولوں۔ سبحان اللہ۔ تے نہیں منگدے نا۔ سبحان اللہ۔ ایہہ ہین وی ہدایت یافتہ۔ تے تسی کیوں نہیں ایہناں دی گل مندے؟ وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او مینوں کی لوڑ اے میں اوہدی عبادت نہ کراں جیہنے مینوں پیدا کیتا اے؟ سبحان اللہ۔ میں کیوں نہ اوہدی عبادت کراں جیہنے مینوں پیدا کیتا اے، جیہنے مینوں ایتھوں تک پہنچایا اے؟ میں تے اوسے دی عبادت کراں گا۔ أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون۔ سبحان اللہ۔ ایہناں بتاں دی عبادت میں نہیں کردا، میں تے اللہ دی عبادت کراں گا۔ سبحان اللہ۔ جدوں اس بندے نے ناموسِ رسالت دا تحفظ کیتا، سبحان۔ رسولاں دی فیور چ بولیا، رسولاں دی حمایت چ بولیا، ایہناں کافراں پھڑ لیا، وٹے مار مار کے نا اوہنوں مار دتا۔ اللہ اکبر۔ اوہ کہندا اے، إني آمنت بربكم فاسمعون۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او میری گل سنو، میں رب نوں من لیا، سنو میری گل۔ لیکن اوہناں وٹے مار مار کے مار دتا۔ اودھروں جان نکلی۔ ایہہ رسول دا نواسہ نہیں سی، صرف رسولاں دی حمایت وچ بولیا۔ اللہ فرماندا، قيل ادخل الجنة۔ سبحان اللہ۔ اساں آکھیا، رسولاں دی حمایت وچ بولن والیا، دین دی حمایت وچ بولن والیا، ادخل الجنة۔ سبحان اللہ۔ جا، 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 موجاں کر، جنت دے اندر جا۔ سبحان اللہ۔ جدوں جنت وچ آیا نا، جنت دیاں نعمتاں ویکھیاں، جنت دے مزے لئے۔ قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جنت جا کے نا، ہائے ہوئے، کاش میری قوم نوں پتہ لگ جاندا کہ نبیاں دی حمایت وچ بولن نال، اللہ دی راہ دے اندر بولن نال اللہ کنے انعامات دیندا ہے۔ کاش ایہناں نوں پتہ لگ جاندا۔ سبحان اللہ۔ بما غفر لي ربي وجعلني من المكرمين۔ سبحان اللہ۔ اچھا، کی خیال ہے، اوہ بندہ شہادت توں بعد، جنت وچ جان توں بعد بولیا کہ نہیں بولیا؟ بولیا۔ اچی بولو۔ بولیا۔ جنوں شک ہے قرآن تے، بے شک چپ رہے۔ جیہدا قرآن تے اعتبار ہے، اوہ ذرا اچی کہہ دے، اوہ جنت جا کے بولیا۔ بولیا۔ تے بولن والا کون ہوندا ہے؟ زندہ۔ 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 یارو، جے حبیب نجار زندہ، تے اللہ دی قسم اے، نبی دا دوہترا نہیں سی، تے خاتم النبیین دا دوہترا وی نہیں سی، تے جیہڑا خاتم النبیین دا دوہترا مولا حسین، اوہ وی وجعلني من المكرمين۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ اچھا، ایہہ دوویں شہزادے سن نا؟ بے شک۔ سرکار ایہناں نوں نا، ایہہ سینے نال لانا تے کرنا، چمنا وی تے کدی کدی سنگھنا۔ عرض کیتا، سوہنیا، پتراں نوں تے چمیا جاندا، سنگھیا تے نہیں جاندا۔ فرمایا، تہانوں نہیں پتا، هما ريحاني من الدنيا، میرے دنیا دے دو پھل نیں۔ سبحان اللہ۔ حسنین کریمین کی نیں؟ میرے آقا دے پھل نیں۔ دو پھل۔ سرکار، اصل ایہہ پھل۔ اچھا، پھل سوہنا بڑا ہوندا اے۔ بے شک۔ پر پھل دے اندر حسن کتھوں آؤندا اے؟ جڑ توں۔ جڑ توں۔ جڑ توں۔ تے پھل دے اندر خوشبو کتھوں آؤندی اے؟ جڑ توں۔ ایہناں دوواں شہزادیاں اندر جیہڑا وی حسن سی نا، ایہہ وی میرے مصطفیٰ دا سی، تے جیہڑا وی کمال سی، اوہ وی میرے مصطفیٰ دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، ایہناں دوواں دیاں شکلاں بالکل نبی پاک علیہ السلام نال ملدیاں جلدیاں سن۔ سبحان اللہ۔ مولا حسن ایہہ سرِ انور توں لے کے سینے تک بالکل نبی پاک علیہ السلام دے مشابہ۔ تے مولا حسین سینے توں لے کے تھلے تک، پیراں پاکاں تک بالکل نبی کریم علیہ السلام دے مشابہ۔ سبحان اللہ۔ سرکار دے وصالِ مقدس توں بعد کدی صحابہ نوں دید دا شوق ہونا نا، تے دوواں شہزادیاں نوں اکٹھے بٹھا کے نا، تے سرکار دی زیارت دا ثواب لے لینا۔ سبحان اللہ۔ اک سینے تک مشابہ، اک وہاں سے پاؤں تک۔ سبحان اللہ۔ ایک سینے تک مشابہ، اک وہاں سے پاؤں تک۔ ہے یاد تہانوں شعر پڑھنا اے؟ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ آخ یا، یا علی۔ زندہ باد، زندہ باد۔ زندہ باد، زندہ۔ صاف شکلِ پاک ہے دونوں کے ملنے سے عیاں۔ سبحان اللہ۔ صاف شکلِ پاک ہے دونوں کے ملنے سے عیاں، صاف شکلِ پاک ہے دونوں کے ملنے سے عیاں۔ خط توأم میں لکھا ہے دو ورقہ نور کا۔ سبحان اللہ۔ خط توأم میں لکھا ہے دو ورقہ نور کا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار نے اک دن ارشاد فرمایا، من أحبني، جیہڑا میرے رسول نال پیار کرے، وأحب هذين، تے جیہڑا ایہناں دوواں نال پیار کرے، ایہہ دو کون کون؟ یعنی الحسن والحسین، مولا حسن تے مولا حسین۔ وأباهما، جیہڑا ایہناں دوواں دے ابا جی نال پیار کرے۔ ایہناں دے ابا جی کون نیں؟ علی المرتضیٰ۔ حضرت علی المرتضیٰ۔ وأمهما، تے جیہڑا ایہناں دی امی جی نال پیار کرے۔ ایہناں دی امی جی کون نیں؟ حضرت فاطمہ۔ فاطمہ زہرا۔ تے گنو ہاں، کل کنے ہو گئے؟ پنج۔ نبی کریم علیہ السلام، دوویں شہزادے، مولا مرتضیٰ تے سیدہ فاطمہ زہرا، کنے ہو گئے؟ پنج۔ دھیان نال ویکھیں، ایہناں چوں کوئی پلیت تے نہیں نا؟ نہیں جی۔ سارے پاک نیں کہ نہیں؟ بے شک۔ پھر کہہ ایہناں دیاں ترجمہ انج نہ کرنا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، جیہڑا بندہ پنج تن پاک نال پیار کرے۔ سبحان اللہ۔ مکہ شریف دے حرم چ اک مولوی بہہ کے تقریر کردا اے، فیس بک تے آؤندی رہندی اوہدی تقریر، مکی مکی دے ناں نال مشہور اے۔ اوہنے اک واری تقریر کر کے پنج تن پاک کہنا کفر اے۔ اللہ اکبر۔ تے کیوں کفر اے؟ ایہدا مطلب اے باقی ہور پاک کوئی نہیں۔ ایہدا کتھے مطلب نکلیا کہ باقی ہور پاک کوئی نہیں؟ مکہ پاک، قرآن پاک، اللہ دا عرش پاک۔ چھوڑیا، اینیاں چیزاں پاک نیں تے تینوں پنجتن پاک نال ہی ویر ہو گیا اے۔ اللہ اکبر۔ کیوں نا، ایہہ پاک ہی کوئی نہیں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، جیہڑا بندہ پنجتن پاک نال پیار کرے گا، کان معی فی درجتی یوم القیامۃ، جدوں قیامت دا دن آئے گا، میں مصطفیٰ دے نال میرے ہی درجے وچ ہوئے گا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ زمانہ سی ضیاء الحق صاحب دا۔ میں تقریر کیتی، جدوں میرا سیکنڈ پارٹ شروع ہویا نا، سوالاں جواباں دی واری آئی، اک باؤ جی کھلوتے۔ اوہناں، میں کہیا دوجیاں دی تقریر سننی ہونی اے نا، کیونکہ حافظ ابن تیمیہ، ابن جوزی وغیرہ اوہ کہندے نیں ایہہ تے حدیث منن دے قابل ہی نہیں، کیونکہ سرکار دا درجہ تے کسے نوں مل ہی نہیں سکدا۔ تے سرکار فرماندے نیں، جیہڑا پنجتن پاک نال پیار کرے گا، میرے نال میرے ہی درجے چ ہوئے گا۔ بے شک۔ کہندا، مولوی صاحب، اوہ سرکار دا درجہ کسے نوں مل سکدا؟ میں کہیا، سوال ہی پیدا نہیں ہوندا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ سبحان اللہ۔ سرکار آخری نبی نیں، سرکار دا درجہ کسے نوں نہیں مل سکدا۔ کیونکہ جناب، جے کسے نوں سرکار دا درجہ مل نہیں سکدا تے پنجتن پاک نال پیار کرن والا اے، سرکار دے درجے وچ کیویں ہوئے گا؟ میں کہیا، باؤ جی، ہنے سمجھ آ جاندی۔ کیویں، سمجھاؤ؟ میں کہیا، دس ملک دا صدر کون اے؟ اے جی ضیاء الحق صاحب۔ اور رہندا کتھے اے؟ اے جی پنڈی اسلام آباد۔ میں کہیا، اوہ کسے فٹ پاتھ تے سوں رہندا یا جی؟ بڑا شاندار محل اے۔ میں کہیا، ہن سینے تے ہتھ رکھ کے دسیں، صدر ضیاء اپنے محل دے اندر کلا ہی رہندا اے یا اوہدے نوکر وی نال ہوندے نیں؟ اللہ اکبر، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کلا ہی ہوندا، نوکر وی نال ہوندے نیں؟ اوسے باؤنڈری دے اندر صدر وی اے، پر ملک دا صدر بن کے، اوہدے نوکر نیں صدر دے نوکر بن کے۔ اسے طرح نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اپنے محل دے اندر ہون گے، ختم نبوت دے بادشاہ بن کے، تے پنجتن پاک نال پیار کرن والا ہوئے گا نبی پاک دا نوکر بن کے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ خلافت! حق چار یار! نعرۂ حیدری! یا علی! زندہ باد! زندہ باد! زندہ باد! چل میں کہیا، جے تینوں اس حدیث نال اعتبار نہیں ہوندا تے اک میرے کول ہور حدیث سن لے۔ سبحان اللہ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، احبوا اللہ لما یغزوکم۔ اے اللہ نال پیار کریا کرو، کیوں؟ اوہ تہانوں کھواندا پیاندا اے نا۔ سبحان اللہ۔ ایہہ گل یاد رکھنا، ایمان والا سب توں زیادہ محبت اپنے اللہ نال کردا اے۔ بے شک۔ والذین آمنوا اشد حبا للہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ ایمان والے سب توں زیادہ سخت محبت اپنے اللہ نال کردے۔ بے شک۔ سرکار نے فرمایا، اللہ نال پیار کریا کرو، کیونکہ تہانوں کھواندا پیاندا اوہ اے۔ وَأَحِبُّونِي لِحُبِّ اللَّهِ، تے میں مصطفیٰ نال پیار کریا کرو اللہ دی محبت دی وجہ نال۔ سبحان۔ نہیں مینوں گھلیا نا۔ سبحان اللہ۔ اس واسطے میرے نال وی پیار کریا کرو۔ وَأَحِبُّوا أَهْلَ بَيْتِي لِحُبِّي۔ تے جے میرے نال پیار ہے نا، تے پھر میری اہل بیت نال وی پیار کریا کرو۔ سبحان اللہ۔ میری محبت دا تقاضا ہے۔ دیکھو، جیہڑا بندہ میری اولاد نال ویر رکھے گا، مینوں چنگا لگے گا؟ ہیں؟ نہیں۔ جیہڑا تہاڈی اولاد نال ویر رکھے، تہانوں چنگا لگے گا؟ نہیں۔ بس انج ہی کوئی قرآن حدیث دی آیت نہ وی نہ ہووے، تے جیہڑا سرکار دی اولاد نال ویر رکھے گا، کی خیال ہے، اوہ سرکار نوں چنگا لگے گا؟ نہیں۔ اوئے ایویں اہل بیت نال ویر نہ پایا کرو، آل رسول نال ویر نہ پایا کرو۔ کیوں؟ ایہہ آل رسول نال محبت کرنا اے میرے اللہ دے محبوب دا۔ سبحان اللہ۔ اک ہور حدیث سن لو۔ سرکار دے اک صحابی نیں جنہاں دا ناں اے حذیفہ۔ سبحان اللہ۔ کی ناں اے؟ حذیفہ۔ اک دن ماں نوں کہن لگے، اماں، میرا دل کردا اے کہ اج مغرب دی نماز میں سرکار دے پچھے پڑھاں۔ سبحان اللہ۔ تے نماز پڑھ کے نا میں اپنی تے تیری بخشش دی دعا وی کراں۔ سبحان اللہ۔ انہاں کہیا، پترا، ہور کی چاہیدا اے کہ سرکار میری تے تیری بخشش دی دعا کر دین تے بیڑا پار نہ ہو جائے؟ سبحان اللہ۔ جا کے دعا کرا۔ اوہ صحابن سی نا، کون سی؟ صحابی۔ دوجی نہیں سی، صحابن سی۔ انہاں کہیا، جا پترا، جا، دعا کرا دے۔ انہاں آپ مغرب دی نماز سرکار دے پچھے۔ ہن بہہ گئے سرکار نوں اڈیکن واسطے، سرکار کدوں فارغ ہوندے نیں تے میں عرض کراں۔ سرکار نے لمبے ہی نفل شروع کر دتے۔ سبحان اللہ۔ عشاء تک سرکار نفل پڑھدے۔ سبحان اللہ۔ عشاء سرکار نے پڑھائی، اپنے گھر ول چلے تے حضرت حذیفہ وی پچھے۔ دو چار قدم ہی چلے ہون گے نا، سرکار نے نا ایں پچھے منہ کر کے کہیا، او کون اے، حذیفہ اے؟ سبحان اللہ۔ میں ہی ہاں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ما حاجتک، غفر اللہ لک ولامک۔ اے حذیفہ، تینوں میرے نال کی کم اے؟ یا اللہ تینوں وی بخشے، تیری ماں نوں وی بخشے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں کہیا، سوہنیا، ایہو کم سی۔ سبحان اللہ۔ تسی تے ایسے سخی جے، کئی واری تہاڈے کول آئیے تے منگن دی وی لوڑ نہیں پیندی، بغیر منگن دے ہی عطا فرماندے۔ سبحان اللہ۔ تاں ہی تے اسی کہنے آں، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا دینے کو منہ چاہیے۔ دینے والا ہے سچا ہمارا نبی۔ دینے والا ہے سچا ہمارا نبی۔ جنہوں جنہوں سرکار دی بارگاہ چوں خیرات ملدی اے، ذرا گج وج کے کہہ دے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ ہو سکدا اے سویرے مولوی کوئی رولا پانا شروع کر دین، ویکھیا راتی شرک ہوندا رہیا۔ اللہ اکبر۔ دیندا تے اللہ ہی، آہندے نیں نبی دیندا اے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ بے شک۔ ایہہ ویکھو نا، شرک کردے پئے نیں۔ اور یارو، ایہہ مسئلہ وی سمجھاندا جاواں۔ کدی کدی فعل، ورب، ایہدی نسبت کیتی جاندی اے ڈائریکٹ سبجیکٹ ول، فاعل ول، جیہڑا اصل کم کرن والا اے نا، اوہدے ول۔ تے جدوں ورب دی نسبت ڈائریکٹ فاعل ول کیتی جائے، اوہنوں کہندے نیں حقیقت۔ تے جدوں ورب دی، فعل دی نسبت کیتی جائے کسے ریزن ول، سبب ول، اوہنوں فیر حقیقت نہیں کہندے، مجاز کہندے۔ اللہ اکبر۔ کی کہندے نیں؟ مجاز۔ مثلاً آپ نے دیکھیا میرا گلا خراب، تے اوہ بلغم اڑ جاندی تے آیا۔ ہن میرے ساتھی نے مینوں چاہ دی پیالی دتی، میں چاہ دا گھٹ بھریا تے گلے نوں ٹھنڈ پے گئی۔ ہن میں کی کہیا، کنے ٹھنڈ پائی اے؟ چاہ۔ گلا کنے سوار دتا؟ تے ویسے گلا چاہ سواردی اے کہ اللہ؟ سبحان اللہ، سبحان اللہ۔ او کون پیڑاں دور کردا اے؟ اللہ۔ دکھ کون دور کردا اے؟ اللہ۔ لیکن میں کی کہیا؟ چاہ۔ چاہ نے میرا گلا ٹھیک کر دتا اے۔ دوویں گلاں کہہ سکدے آں۔ جدوں آکھاں گے نا اللہ نے گلا ٹھیک کر دتا اے، ایہہ ہن اساں فعل دی نسبت ڈائریکٹ فاعل ول کیتی۔ ایہہ بن گئی حقیقت۔ حقیقت۔ تے جدوں آکھیے نا، ایہہ چاہ نے گلا ٹھیک کیتا، تے ایہہ بنیا سبب۔ تے ورب دی، فعل دی نسبت اساں کیتی ہے سبب ول، ریزن will. ایہہ حقیقت نہیں بنیا، مجاز بنیا۔ جدوں اسی کہنے نا اللہ دیندا ہے، تے ایہہ حقیقت ہے، تے جدوں کہنے نا مصطفیٰ دیندا ہے، تے حقیقت نہیں، مجاز ہے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ فرماندا، رحم تے میں ہی کرنا، پر رحم کرنا سوہنیا تیرے سبب نال۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سبحان اللہ۔ ہن سرکار نوں وسیلہ بن کے کہ کون دیتا ہے دینے کو چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی۔ سرکار نے فرمایا، حذیفہ نیڑے آ جا۔ حذیفہ نیڑے آ گئے۔ ہن سرکار نے فرمایا، حذیفہ، ایہہ ہنے نا اللہ دا اک فرشتہ آیا سی، جیہڑا اج تک کدی زمین تے نہیں آیا۔ سبحان اللہ۔ اوہنے اج اللہ دی بارگاہ چ عرض کیتا، رب العالمین، مینوں اجازت دے، میں تیرے محبوب دے سامنے جا کے اوتھے سلام کہنا چاہنا۔ تے رب نے فرمایا، جا۔ پر اک گل یاد رکھیں، میرا محبوب ہی، خالی ہتھ نہ جائیں، گفٹ نال لے کے جائیں۔ سبحان اللہ۔ تحفہ نال لے کے جائیں۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، ویبشرنی بأن فاطمۃ سیدۃ نساء اہل الجنۃ وأن الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ اوہ فرشتہ مینوں مبارک دیندا، میری فاطمہ جنتی عورتاں دی سردار تے میرے حسن حسین جنتی جواناں دے سردار۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ زندہ باد۔ زندہ باد۔ حضرت اسامہ بن زید فرماندے نیں، اک وار مولا علی تے حضرت عباس، ایہہ دوویں سرکار کول آئے۔ آ کے پچھن لگے، آقا، ایہہ ساری اہل بیت چوں تہانوں پیارا کون ہے؟ سبحان اللہ۔ فرمایا، فاطمہ۔ سبحان اللہ۔ مینوں فاطمہ سب توں پیاری ہے۔ نہیں آقا، ساڈی مراد سی مرداں وچوں۔ سبحان اللہ۔ سب توں پیارا کون ہے؟ فرمایا، زید۔ ہاں۔ سرکار نے کیہدا نام لیا؟ زید۔ اوہ جنہاں نوں پتر بنایا سی نا سرکار نے۔ ہاں۔ جنہاں دے واسطے آیت نازل ہوئی سی، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ سبحان اللہ۔ آقا، زید تے ہویا تے فیر کون زیادہ پیارا ہے؟ فرمایا، علی۔ سبحان اللہ۔ ہن سرکار نے مولا علی دا نام لیا نا، تے حضرت عباس کہن لگے، سوہنیا، تساں تے اپنے چاچے نوں دور ہی سٹ دتا ہے۔ فرمایا، نہیں، علی تیرے نالوں ہجرت وی تے پہلے کیتی ہے نا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہجرت تہاڈے توں سبقت لے گئے۔ سبحان اللہ۔ ایہہ اللہ دے پیارے نیں۔ اچھا، اک واری حضرت سیدہ فاطمہ زہرا کولوں کسے پچھیا کہ سیدہ، ایہہ تے فرماؤ، سرکار نوں سب توں پیارا کون سی؟ فرمایا، عائشہ۔ سبحان اللہ۔ حضرت عائشہ کیہدا نام لے رہی نیں؟ حضرت فاطمہ دا۔ تے حضرت فاطمہ کیہدا نام لے رہی نیں؟ حضرت عائشہ۔ عائشہ دا۔ نہیں آقا، مرداں چوں؟ فرمایا، ابوہا، عائشہ دے ابا جی، اوہ مینوں سب توں زیادہ پیارے نیں۔ سبحان اللہ۔ قربان جائیے، دوواں دا بڑا پیار سی۔ سبحان اللہ۔ اک واری حضرت عائشہ تے حضرت فاطمہ دوویں بیٹھیاں سن۔ سبحان اللہ۔ حضرت عائشہ تے حضرت فاطمہ چ بحث چھڑ گئی، ساڈے دوواں چوں اچی شان کیہدی؟ سبحان اللہ۔ سیدہ طیبہ طاہرہ فاطمہ زہرا بولیاں، کہن لگیاں، امی جی، سچی گل اے، فیر شان تے میری زیادہ اے۔ سبحان اللہ۔ کیونکہ میں نبی پاک دے جسم دا ٹکڑا ہاں۔ سبحان اللہ۔ حضرت عائشہ نے فرمایا، ایہدے چ شک ہی کوئی نہیں۔ سبحان اللہ۔ لیکن فاطمہ، اک ہور گل ول وی دھیان کرنا۔ سبحان اللہ۔ کہ جنت وچ ہر عورت اپنے خاوند نال ہووے۔ سبحان اللہ۔ تساں ہونا اے اپنے خاوند حضرت علی دے نال، تے میں ہونا اے محمد مصطفیٰ دے نال۔ سبحان اللہ۔ فیر آپ ہی سوچ لو کیہدا مقام چنگا اے، اعتبار تے آخرت دا اے نا۔ سبحان اللہ۔ حضرت فاطمہ چپ کر گئی۔ جدوں حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ زہرا چپ کر گئیاں، ہن حضرت سیدہ عائشہ صدیقہ کھڑیاں ہو گئیاں۔ حضرت فاطمہ دے سر تے ہتھ رکھ کے فرمایا، اے بیٹی فاطمہ، ایہہ تے میں تفنن طبع دے طور تے ذکر کیتا سی، وگرنہ کاش میری تمنا اے کہ میں تیرے سر دا اک وال ہی ہوندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کنا پیار سی تے کنی آپس دے اندر عاجزی سی۔ سبحان اللہ۔ اج کل تے لوکاں چ آکڑ ہی نہیں نا جاندی۔ بے شک۔ بڑے اچے آں، ساڈے ورگا تے ہے ہی کوئی نہیں۔ پچھ مولا مرتضیٰ کول۔ تکبر نہ کریا کر۔ آکڑنا نہیں، اپنے آپ نوں وڈا نہیں سمجھنا۔ سب توں پہلے اپنے آپ نوں وڈا کیہنے سمجھیا سی؟ شیطان نے۔ تکبر عزازیل را خوار کردی۔ تکبر نے شیطان نوں ذلیل کر دتا۔ بے شک۔ تکبر عزازیل را خوار کرد، بہ زندان لعنت گرفتار کرد۔ سبحان اللہ۔ ہمیشہ تے لعنت دی جیل دے اندر قید ہو گیا۔ ہر پاسے کہیا جاندا، شیطان توں مردود اے، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سبحان اللہ۔ او عاجزی سکھنی اے تے سیداں دے ابا جی کولوں سکھ۔ سکے پتر مولا مرتضیٰ دے امام محمد بن حنفیہ، ایہہ حضرت فاطمہ دی اولاد نیں۔ اچھا، اک گل ہور وی یاد رکھنا کہ جیہڑے سادات نیں نا، ایہناں نوں جیہڑا شرف اے نا سیادت والا، حضرت علی دی وجہ نال نہیں ملیا، حضرت فاطمہ دی وجہ نال۔ سبحان اللہ۔ جے حضرت علی دی وجہ نال ملدا تے اسی وی ماں ولوں تے اعوان۔ آ اکرم اعوان صاحب نہیں بیٹھے، ایہہ وی اعوان نیں، ایہہ وی مولا علی دے پتر نیں۔ پر درجہ اوہناں دا زیادہ اے، ہے علی دا پتر لیکن ہووے سیدہ فاطمہ زہرا۔ سبحان اللہ۔ کیا بات۔ سکے پتر نے پچھیا، امام محمد بن حنفیہ نے، ابا جی، نانا جی توں بعد فیر ساری امت وچ تہاڈا ہی درجہ اے نا؟ فرمایا، نہیں پتر، ابو بکر دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ابا جی، فیر اوہناں توں بعد تے تہاڈا مرتبہ اے نا؟ فرمایا، نہیں، اوہناں توں بعد عمر۔ سبحان اللہ۔ ہن پتر کہندا اے کہ میں سوچیا جے میں کہیا عمر توں بعد کیہدا درجہ اے تے ایہناں عثمان دا ہی نام لینا۔ ہن سوال ہی بدلا دتا تے ابا جی فیر تسی کی ہو؟ ہن سن جواب، ہے ولایت دا بادشاہ۔ سبحان اللہ۔ فرمایا، میں تے اک عام مسلمان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عام مسلمان۔ سبحان اللہ۔ توں مولا علی نوں وڈا آ گیا یار، میں بڑی شے آں، ساڈے نال دا ہے ہی کوئی نہیں۔ نا پتر، عاجزی اختیار کرنی۔ سبحان، سبحان اللہ۔ اپنے آپ نوں ماڑا سمجھ۔ اسی چنگے اودن بناں گے جدن اللہ کریم نے سانوں بخش دتا۔ سبحان اللہ۔ جے نہ بخشیا تے ساڈے نال تے کیڑے مکوڑے، کیڑیاں توں بھیڑے اسی۔ اللہ تعالیٰ میری اور تہاڈی بخشش فرمائے۔ آمین۔ ساڈے والدین دی بخشش فرمائے۔ آمین۔ تے حسنین کریمین دا صدقہ اللہ تعالیٰ ساڈے کل مسلماناں دی بخشش فرمائے۔ آمین۔ بخشش دی دعا کرنا، ایہہ عام لوکاں دا کم نہیں۔ ایہہ بخشش دعا اللہ دے پیارے ہی کردے، پیارے، اللہ دے پیارے دعا کردے۔ مثلاً نوح علیہ السلام نے کن بخشش دی دعا منگی؟ رب اغفر لی، یا اللہ مینوں بخش، ولوالدی، یا اللہ میرے والدین نوں بخش دے۔ سبحان اللہ۔ ولمن دخل بیتی مؤمنا، تے یا اللہ جیہڑا مومن بن کے میرے ویہڑے چ پیر پا دیوے، اوہنوں وی بخش دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیہنوں بخش دے؟ جیہڑا مومن بن کے میرے ویہڑے پیر پا دیوے، اوہ وی بہشتی۔ اک ہے ویہڑا نوح علیہ السلام دا، تے اک ہے ویہڑا آمنہ دے لال دا۔ سبحان اللہ، سبحان۔ انہاں دوواں ویہڑیاں چوں، انہاں دوواں گھراں چوں کیہڑے گھر دی تے کیہڑے ویہڑے دی شان اچی ہے؟ آمنہ دے لال دی۔ ہیں؟ نبی کریم علیہ السلام دے ویہڑے دی۔ بے شک۔ تے جیہڑا مومن بن کے سرکار دے روضے تے حاضر ہو جائے، من زار قبری وجبت لہ شفاعتی۔ سبحان اللہ۔ اچھا، کئی لوکی نا محرم دے دناں چ بڑا مخول اڑاؤندے نیں، ویکھو ایہہ پاک پتن ٹر جاندے نیں، آہندے نیں بہشتی دروازہ۔ ایہہ کتھوں بہشتی دروازہ آ گیا بھئی؟ بہشتی دروازہ، ایویں دروازے نوں بہشتی بن، بھلا دروازے وی بہشتی ہوئے نیں؟ یار، اللہ تینوں توفیق دیوے، قرآن پڑھ، قرآن پڑھ۔ سبحان۔ ایہہ یہودیاں دے پیو دادا بنی اسرائیل، اللہ انہاں تے ناراض ہو گیا۔ اللہ نے انہاں نوں قید کر دتا ساریاں نوں۔ ساڈی پولیس وی قید کردی ہے نا، عدالتاں قید کردیاں نیں، پر انہاں دی باؤنڈری بنی ہوئی، جیل دیاں دیواراں۔ پر اللہ نے بنی اسرائیل نوں قید کیتا، دیوار کوئی نہیں، رڑا میدان۔ ٹرنا شروع کر دے، صبح دے ٹر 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 تھکے، شام نوں فیر اوتھے دے اوتھے۔ اللہ۔ 40 سال تک، 40 سنۃ، 40 سال تک اللہ نے اک رڑے میدان چ انہاں نوں قید کر۔ اللہ اکبر۔ اخیر انہاں فیر ترلے کیتے، منتاں کیتیاں، یا اللہ معاف کر دے، یا اللہ معاف کر دے۔ اللہ نے فرمایا، کر دینا معاف، لیکن شرط اک ہے۔ وادخلوا الباب۔ ایہڑا شہر مقدس ہے نا، ایہدے دروازے چ داخل ہو جاؤ، اس بوہے تھانی۔ آکڑ کے نہیں جانا۔ وادخلوا الباب سجدا۔ اس دروازے دے اندر جاؤ، لیکن آکڑ کے نہیں، بلکہ جھک کے۔ وقولوا حطۃ۔ نال زبان نال کہندے جاؤ، مولا سانوں معاف کر دے۔ نغفر لکم خطایاکم وسنزید المحسنین۔ سبحان اللہ۔ اسی تہاڈے گناہ وی معاف کر دیاں گے۔ جیہڑا احسان کرن والا ہے نا، بھلا کرن والا دوجے دا، اسی اوہنوں اپنے پلیوں ہور وی عطا فرماواں گے۔ سبحان اللہ۔ پتہ لگا کجھ دروازے ایسے ہیں، اوہ وی ولیاں دا دروازہ سی نا، نبیاں دا دروازہ، شہر بیت المقدس۔ سبحان اللہ۔ جے اوہدے دروازے تھانی جھک کے بندہ اندر چلا جائے تے جے اللہ اوہنوں بہشتی کر دیندا، تے ایہہ دروازہ وی تے ایسا ہے نا، امید ہے اللہ دی رحمت توں۔ ایہہ کسے صوفی نے کہیا، خواجہ نظام الدین محبوب الٰہی، آپ نے فرمایا، میں ویکھیا سرکار نوں، سرکار فرما رہے نیں، جیہڑا ایتھے اندر آ گیا، اللہ تعالیٰ نے اوہنوں امن دے دتا ہے۔ سبحان اللہ۔ کہ اللہ تعالیٰ سانوں ایہہ اپنے پیاریاں دے نقش قدم تے چلدے رہن دی توفیق نصیب فرمائے۔ آمین۔ اچی کہہ رہے ہیں۔ آمین۔ اچھا، تقریر ختم، گفتگو ختم۔